بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت علی حبیبک خیر الخلق کلہم۔ کسی دجال کو میں انبیاء کہہ دو یہ مشکل ہے، مجھے زنجیر پہنا دو، مجھے سولی پہ لٹکا دو، مجھے زنجیر پہنا دو، مجھے سولی پہ لٹکا دو، مگر میں رہزن ان کو رہنما کہہ دوں یہ مشکل ہے۔ دعو حضرت مولانا مفتی طاہر اللہ درویش سے ذلی مبلغ عالمی مجلس تحفظ ختم نبوت عز محترم حضرت مولانا حافظ عبدالسلام عارف سے تیوزل بیا دعوت ورکم چیغوی راشی اخبل منظوم کلام سرا ندی مجلس رونق و خواہش نور ہم زیاد کی حضرت مولانا حافظ عبدالسلام عارف سے کوشش او اہتمام کو فخم دا کنا دا یو زیر واو رئی او ٹھول ورطا متوجہ شئی اللہ دن دغا عقیدہ باندے پشت پوئے نسل در نسل کے سمرہ روانیو ہمیشہ مضبوط و معتمد کو لگی۔ قاری محمد الیاس صاحب دا ٹکی دا مدرسے محتمم دے اگوئی چی ما بلشپا یو کست دا ختم نبوت دا بیج ورک وی اگا کس سار راگے وی ما تیوے چی قاری سے ما خواجیبا خوب بیگا ولی دا ویزا سے دا ختم نبوت پلے بیج باندے رشپی چودہ کے دا منو پہ خوشحالا ہما چی رسم رکھ کلے بیج دے وی دا شپی دا دوارو جانو سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارک خوب کے موسر اللہ زیارت نصیب کو وی رہتے ہو فرمائے کہ کانگڑا چلو سبحان اللہ ہوا ہے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، تاج و تخت ختم نبوت، تاج و تخت ختم نبوت، چلو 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 کانگڑا چلو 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 کانگڑا چلو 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 کانگڑا چلو نعرہ تکبیر۔ دلانا تاج پہ سر راہ محمد باعجب زیب فراغ محمد ملائک کے اڑان دی رشتو زی خدمت کی پا میدان دا محشر راہ محمد۔ خائستہ دا مزمل قبا بغارا پیاسین جلب گراغ محمد دواللین زلف خور پرگو خلقا عجب خل دل پر راغ محمد۔ شیخ الحدیث حضرت مولانا محمد ادریس صاحب، شیخ الحدیث حضرت مولانا محمد ادریس صاحب، نعرہ تکبیر، نعرہ تکبیر، شیخ الحدیث حضرت مولانا محمد ادریس صاحب، نعرہ تکبیر۔ دا تمامی صبح کلا و زلا و زینت زینت المحدثین ناشنا غرسترگے استاد العلماء شیخ الحدیث حضرت مولانا محمد ادریس صاحب دامت برکاتہم العالیہ سٹیج پہ تشریف فرماشوں کہنے اللہ خوشحال دارو آواز پشوق پاندے کوئے اللہ خوشحال کر دوال لیل زلفی خوری پرگو خلقا عجب خلے دل براغ محمد دمازاق پسلائی استرگی توری دخوبانو سرور راغ محمد عجیب خود صداد امتی کریم حسی لطفو پرور راغ محمد دلقاها
خبر راغ محمد فمين سبحان الله كلا قبل لشفيع المذنبين هذا نيكو سير راغ محمد كما بند شفاعة تملاقني دا امت پا خبر راغ محمد بھلا بگران دے کل امت باور بخشش کا حس خیر البشر راغ محمد خلاص بکری گناہگاران دا اور لبندہ چے محبوب اکبر راغ محمد بیا بطول کلی دا کوثر بدور روانا چی ساقی دا کوثر راغ محمد مبارک شائع سی محمد امینا محشر شلو اختر راغ محمد دیو بند تا چمن کی سر گلان پہلی دی سبحان اللہ ہوئے اب مازر بمین ہوئے دیو بند تا چمن کی سر گلان پہلی دی عظمت داد سلام داد نشان پہلی دی دیو بند تا چمن کی سر گلان پہلی دی دیو بند تا چمن کی سمرا کھولے کانفرنس تے سمرا وی مشایخ سمون تشریف فرما دی حضرت شیخ صاحب تشریف راوڑو نور سمرا مشایخ ناس دی پھمینے ہوئے چا اللہ خوشحال شی دیو بند تا چمن کی سر گلان پائلی دی پپانو دے تاریخ باستور تیید اقبال پیدا تا حلیت بادی جنین شسیال پدرست دیستی تلوارا پوہان پالی دی دیو بند تا چمن کی سر گلان پالی دی دیو بند تا چمن کی بنیادی قیمتی نقش دیخ پیغمبر دا صلی اللہ علیہ وسلم بنیادی قیمتی نقش دیخ پیغمبر دا داستا خوشبوئی زکا ہمیشہ مشکو عنبر دا خدا منی بچلور دے بلبلان پالی دی دیو بند تا چمن کی سر گلان پالی دی دیو بند تا چمن کی دا علمی بلاغت و فصاحت عظیم مرکزی واللہ دا شریعت و طریقت عظیم مرکزی خبر و سیاست با سیاست دان پالی دی دیو بند تا چمن کی سر گلان پالی دی ہمیں نوائی دیو بند تا چمن کی بغی کی تپالنے مجدد الفتانی دے دشاہ ولی اللہ تاریخ چگورم لاتانی دے خود سمپل اللہ تاملنگان پالی دی دیو بند تا چمن کی سر گلان پالی نعرے تکبیر نعرے تکبیر عقیدہ ختم نبوت ناموس رسالت نعرے تکبیر دیو بند ستا عظمت ستا حریت تام سلام دے ستا ننگو ستا غیر ستا صداقت تام سلام دے تا شیخ صاحب ادریس و حسن جان پالی دی دیو بند تا چمن کی سر گلان پالی دی دیو بند تا چمن کی نعرے تکبیر اللہ اکبر نعرے تکبیر اللہ اکبر سر بکف سر بلند دیو بند سر بکف
د شیخ ادریسانی نشته په دې ټوله شنغره یوازې 400 نه پیرو خان دې پېښور راوړی تشریف نن کانګړې ښار ته بختور خود د پشان دې هم فصیح لسان پاللی دي دیوبند تا چمن کې سره ګلان پاللی دي دیوبند تا چمن کې تحریک رشمی رومال بعد ہی جانان شہیر دیوبند کلنا پس ونوشی ہم تیر تا حاجی سے قرآن زیشان غوثان پاللی دی دیوبند تا چمن کی سگلان پاللی دی دیوبند تا چمن کی ساقی کی لگو دیو عثمانی دلو بیدلے مفتی سے بھی شہزادہ پیدا غرم کی زیدلے شیرگن کی محتمن سے استادرن نارن منزلے خبرتا ہزاروی پشان یاران پاللی دی دیوبند تا چمن کی سرگلان پاللی دی دیوبند تا چمن کی واللہ با شیخ الہند او مدنی علمی زلائے مسکن دا بخاری او دا سندھی عبید اللہ حیران امداقیقو کی مرجان پاللی دی دیوبند تا چمن کی سرگلان پاللی دی دیوبند تا چمن کی بمین آوائے ڈکی کی دسا پیقسیم قدر دانوں پیدا کریں اور زنوں کی سابق سے دیر گرانوں پیدا کریں مولانا عزیز گل پشان دگران پاللی دی دیوبند تا چمن کی سرگلان پاللی دی دیوبند تا چمن کی دیکھیں لوی اکابر دی اور دیوبند دا ٹول برکت دے الحمدللہ تو چونکہ وقت کم دے انشاءاللہ بلا موقع بانے بنا نظم کا خیری چلتا پورا کو درد شریف ہوئے جزاک اللہ فی سے محترم